قرآن دیاں برکتاں وت محمد دی زبان وچ منتقل ہویاں زبان محمد دیاں برکتاں جان وچ منتقل ہویاں جان دیاں برکتاں ول پورے جہان وچ منتقل ہویاں تا اللہ پاک فرماندا ہے پیدل ٹر کے ونجو مکے تو گھن کے مدینے توڑی او میرا محمد سونا ورنہ ٹم ٹما دی تھوڑ کائی نہیں براکاں دی تھوڑ کائی نہیں سواریاں دی تھوڑ کائی نہیں سارے جہان چوں چڑھ چڑی دیاں جے سواریاں چ بناوے اللہ تے آکھیا جڑی مرضی آندی ای چن کے چڑھ باؤ تے ہجرت کرون پر سواریاں دتیاں نہیں پیدل چلایا اپنے محمد نو کیونکہ 2400 سال گزر چکے ہیں مکے تو لا کے مدینے توڑی اگر کوئی پیدل چلیا تا کوڑ تے جزام دیاں مرزاں زمین دی نوست تو لگویندیاں اللہ پاک نے محمد دی زبان وچ قرآن دیاں برکتاں دتیاں ول زبان نال جان وچ برکتاں آئیاں ول جان نو ٹرایا تاکہ پورے زمین و جہان وچ برکتاں ونجن جتھے جتھے پیر محمد دا گیا اتھائیں اتھائیں خیر ہوندی گئی اگو محمد ویندا ٹردا ہے تے پچھوں اللہ دا ولل آخرۃ خیر لک من الاولی او جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی تتی واہ نہ لگی جڑ جڑ جیویں میرا محمد رسول اللہ تیرے پیری تیرے ویری اپنے پگھارے چو پگھر مرن تے تینوں شالا تتی واہ وی نہ لگے لامرو کا قر ربی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا